نیواں نیواں ہو کے وگ دریا دیا پانیاں، تیرے کنڈھے جگ دریا دیا پانیاں۔ جناب نصیر خان، نصیر بلوچ صاحب، تاڑیاں۔ جناب نصیر خان، نصیر بلوچ صاحب۔ سٹیج والوں کو اتنی سزا ہی کافی ہوتی ہے کہ وہ انتشار کی حالت میں اپنے چند اشعار لوگوں تک پہنچاتے ہیں جو کما حقہ پہنچ نہیں سکتے۔ اور یقیناً آپ بھی اس افراتفری اور انتشار کو دیکھ رہے ہوں گے۔ اگر ہم ادبی لوگوں میں ایسی خباثتیں ہیں تو پھر باقی وہ لوگ جو غیر ادبی ہیں، ان کا کیا کہنا؟ تو میں بلا تمہید و بلا تمییز یہ بات کر رہا ہوں، اگر کسی کا دل دکھا ہو، ناگوار گزرے، تو فقیر کو معاف کر دینا۔ لیکن بطور میر تنہا یوسفی صاحب کے شعر تخلیق کرنے میں بڑی مدت لگتی ہے، لیکن لوگ اسے تماشا سمجھ کر نظر انداز کر دیتے ہیں۔ تو چند چیزیں حاضری لگوا کر انشاءاللہ تعالیٰ آپ سے اجازت مانگوں گا۔ اسے زمیں پہ اتارو، وہ میرے بس میں نہیں۔ اسے زمیں پہ اتارو، وہ میرے بس میں نہیں۔ میں کہہ رہا ہوں ستارو، وہ میرے بس میں نہیں۔ اسے زمیں پہ اتارو، وہ میرے بس میں نہیں۔ میں کہہ رہا ہوں ستارو، وہ میرے بس میں نہیں۔ جو سیلاب یہاں سے گزرنے والا ہے، جو سیلاب یہاں سے گزرنے والا ہے، ندی کے دونوں کنارو، وہ میرے بس میں نہیں۔ جو سیلاب یہاں سے گزرنے والا ہے، ندی کے دونوں کنارو، وہ میرے بس میں نہیں۔ اور اس طرح کے ذرا ذرا ذائقہ آپ کو چکھاتا ہوا آگے نکلتا جاؤں گا۔ انہیں خبر تھی، انہیں خبر تھی جو پہلو بدل رہے تھے میرے۔ ناطق صاحب، انہیں خبر تھی جو پہلو بدل رہے تھے میرے، میں مر چکا تھا مگر سانس چل رہے تھے میرے۔ انہیں خبر تھی، انہیں خبر تھی جو پہلو بدل رہے تھے میرے، میں مر چکا تھا مگر سانس چل رہے تھے میرے۔ اور تیرے سفر کی اذیت نے مجھ کو مار دیا، تیرے سفر کی اذیت نے مجھ کو مار دیا۔ تو چل رہا تھا مگر پاؤں جل رہے تھے میرے۔ تیرے سفر کی اذیت نے مجھ کو مار دیا۔ بڑی نیت جناب، بڑی نیت۔ انہیں خبر تھی، انہیں خبر تھی جو پہلو بدل رہے تھے میرے۔ انہیں خبر تھی جو پہلو بدل رہے تھے میرے، میں مر چکا تھا مگر سانس چل رہے تھے میرے۔ اور تیرے سفر کی اذیت نے مجھ کو مار دیا۔ تو چل رہا تھا مگر پاؤں جل رہے تھے میرے۔ اور بچھڑتے وقت وہ ڈھارس بندھا رہا تھا میری، بچھڑتے وقت وہ ڈھارس بندھا رہا تھا میری، میں ہنس رہا تھا اور آنسو نکل رہے تھے میرے۔ بچھڑتے وقت وہ ڈھارس بندھا رہا تھا میری، بچھڑتے وقت وہ ڈھارس بندھا رہا تھا میری، میں ہنس رہا تھا اور آنسو نکل رہے تھے میرے۔ اور جہاں جہاں پہ تیرے تیر لگ رہے تھے مجھے، جہاں جہاں پہ تیرے تیر لگ رہے تھے مجھے، وہاں وہاں پہ نئے پر نکل رہے تھے میرے۔ جہاں جہاں پہ تیرے تیر لگ رہے تھے مجھے۔ جہاں جہاں پہ تیرے تیر لگ رہے تھے مجھے، وہاں وہاں پہ نئے پر نکل رہے تھے میرے۔ اور دیکھنا شعر کہ مارا اس شرط پہ اب مجھ کو دوبارہ جائے، مارا اس شرط پہ اب مجھ کو دوبارہ جائے، نوکِ نیزہ سے میرا سر نہ اتارا جائے۔ مارا اس شرط پہ اب مجھ کو دوبارہ جائے، نوکِ نیزہ سے میرا سر نہ اتارا جائے، اور شام سے پہلے کسی ہجر میں مر جائے گا۔ شام سے پہلے کسی ہجر میں مر جائے گا، سورج اک بار میرے دل سے گزارا جائے۔ شام سے پہلے کسی ہجر میں مر جائے گا، شام سے پہلے کسی ہجر میں مر جائے گا، سورج اک بار میرے دل سے گزارا جائے۔ اور دیکھنا شعر، اس کی یہ ضد کہ میرا قتل پسِ پردہ ہو، اس کی یہ ضد کہ میرا قتل پسِ پردہ ہو، میری خواہش مجھے بازار میں مارا جائے۔ اس کی یہ ضد کہ میرا قتل پسِ پردہ ہو، اس کی یہ ضد کہ میرا قتل پسِ پردہ ہو، میری خواہش مجھے بازار میں مارا جائے۔ اور میں نے پہلے عرض کیا تھا کہ تھوڑا تھوڑا ذائقہ آپ کو دیتا ہوا آگے نکلتا جاؤں گا۔ فلک سے کھینچ کے لا یا زمیں سے کھینچ کے لا، فلک سے کھینچ کے لا یا زمیں سے کھینچ کے لا، میرے بڑھاپے جوانی کہیں سے کھینچ کے لا۔ فلک سے کھینچ کے لا یا زمیں سے کھینچ کے لا، میرے بڑھاپے جوانی کہیں سے کھینچ کے لا۔ اور دیکھنا، چھپا ہوا ہے جو اقرار اس کے دل میں کہیں، چھپا ہوا ہے جو اقرار اس کے دل میں کہیں، اسی کو باندھ کے اس کی نہیں سے کھینچ کے لا۔ چھپا ہوا ہے، چھپا ہوا ہے جو اقرار اس کے دل میں کہیں، اسی کو باندھ کے اس کی نہیں سے کھینچ کے لا۔ اور میں بوڑھی شب سے، میں بوڑھی شب سے ضیاؤں کا کہہ کے آیا ہوں۔ میں بوڑھی شب سے ضیاؤں کا کہہ کے آیا ہوں، ذرا سا چاند کسی مہ جبیں سے کھینچ کے لا۔ میں بوڑھی شب سے ضیاؤں کا کہہ کے آیا ہوں، میں بوڑھی شب سے ضیاؤں کا کہہ کے آیا ہوں، ذرا سا چاند کسی مہ جبیں سے کھینچ کے لا۔ اور زمیں بدست زمیں جا رہی ہے اس کی طرف، جو ہو سکے تو زمیں کو زمیں سے کھینچ کے لا۔ زمیں بدست زمیں جا رہی ہے اس کی طرف، جو ہو سکے تو زمیں کو زمیں سے کھینچ کے لا۔ اور دیکھنا شعر کہ میں نے دروازے کی تختی کا بھرم رکھا ہوا ہے، میں نے دروازے کی تختی کا بھرم رکھا ہوا ہے، ناخلف بیٹوں کے آنگن میں قدم رکھا ہوا ہے۔ میں نے دروازے کی تختی کا بھرم رکھا ہوا ہے، ناخلف بیٹوں کے آنگن میں قدم رکھا ہوا ہے۔ اور مجھ کو شداد سے جنت کی بشارت ملی ہوئی ہے، مجھ کو شداد سے جنت کی بشارت ملی ہوئی ہے۔ میں نے بھی جسم سے ایک باندھ کے بم رکھا ہوا ہے۔ مجھ کو شداد سے جنت کی بشارت ملی ہوئی ہے۔ میں نے بھی جسم سے ایک باندھ کے بم رکھا ہوا ہے۔ اور منحرف کب ہوں میں اس قول سے جو تجھ کو دیا تھا؟ منحرف کب ہوں میں اس قول سے جو تجھ کو دیا تھا؟ میرا مرنا تیرے جینے کی قسم رکھا ہوا ہے۔ منحرف کب ہوں میں اس قول سے جو تجھ کو دیا تھا؟ میرا مرنا تیرے جینے کی قسم رکھا ہوا ہے، اور مجھ کو رکھنا ہے بھرم تیرے حسیں چہرے کا ورنہ۔ مجھ کو رکھنا ہے بھرم تیرے حسیں چہرے کا ورنہ، میں نے اے چاند تیرے دل پہ قدم رکھا ہوا ہے۔ مجھ کو رکھنا ہے بھرم تیرے حسیں چہرے کا ورنہ، میں نے اے چاند تیرے دل پہ قدم رکھا ہوا ہے۔ دو شعر کلبلا رہے ہیں میرے دل میں، وہ آپ کو سنائے بغیر بس میری بھی جان نہیں چھوٹے گی اور آپ کی بھی نہیں چھوٹے گی۔ تیری آنکھوں سے جب تک دیکھتا ہوں، تیری آنکھوں سے جب تک دیکھتا ہوں، یقین مانو میں رب تک دیکھتا ہوں۔ تیری آنکھوں سے جب تک دیکھتا ہوں، تیری آنکھوں سے جب تک دیکھتا ہوں، یقین مانو میں رب تک دیکھتا ہوں، اور تیری آواز کی تجسیم کر کے تو کیا جانے میں کب تک دیکھتا ہوں۔ تیری آواز کی تجسیم کر کے تو کیا جانے میں کب تک دیکھتا ہوں۔ تیری آواز کی تجسیم کر کے تو کیا جانے میں کب تک دیکھتا ہوں۔ اور ایک شعر جناب خضر حیات صاحب کی نذر کہ تیرا غم یوں مجھے لفظ و معانی دے رہا تھا، تیرا غم یوں مجھے لفظ و معانی دے رہا تھا، کوئی محبوب کو جیسے نشانی دے رہا تھا۔ تیرا غم یوں مجھے لفظ و معانی دے رہا تھا، کوئی محبوب کو جیسے نشانی دے رہا تھا۔ تو میں ملک مہر علی صاحب کی آنکھیں پڑھ رہا ہوں، وہ کہہ رہے ہیں کہ کچھ پنجابی بھی ہو جائے۔ ان کو دیوار سے لایا گیا۔ تاڑی۔ یہ آخر میں سناؤں گا جو جٹانہ صاحب نے کہا ہے۔ تیرے بے وجہ کرم اور عنایات پہ شک ہے، بے وجہ کرم اور عنایات پہ شک ہے، اے شخص مجھے تیری مدارات پہ شک ہے۔ بے وجہ کرم اور عنایات پہ شک ہے، اے شخص مجھے تیری مدارات پہ شک ہے۔ شمعیں کبھی بجھتی کبھی جلتی رہیں شب بھر، اے شہرِ طلسمات تیری رات پہ شک ہے۔ شمعیں کبھی جلتی کبھی بجھتی رہیں شب بھر، اے شہرِ طلسمات تیری رات پہ شک ہے۔ اور جس باغ میں پودوں کی جگہ سانپ اگے ہوں، اس باغ کے ہر پھول پہ ہر پات پہ شک ہے۔ جس باغ میں پودوں کی جگہ سانپ اگے ہوں، اس باغ کے ہر پھول پہ ہر پات پہ شک ہے۔ اور آکھیا اس نوں دلیلاں نال وی، آکھیا اس نوں دلیلاں نال وی، مار چھڈدے نیں کدے لجپال وی۔ آکھیا اس نوں دلیلاں نال وی، مار چھڈدے نیں کدے لجپال وی۔ اور ویریاں دے نال سانگا جوڑ کے دوستی رکھدا اے میرے نال وی۔ آکھیا اس نوں دلیلاں نال وی۔ نہیں، نہیں، میرے تو ایسا نہیں یار۔ آکھیا اس نوں دلیلاں نال وی، مار چھڈدے نیں کدے لجپال وی۔ اور ویریاں دے نال سانگا جوڑ کے دوستی رکھدا اے میرے نال وی۔ اور میچ کے اکھاں بھروسہ نہ کریں، چہریاں دی کر لویں پڑتال وی۔ میچ کے اکھاں بھروسہ نہ کریں، چہریاں دی کر لویں پڑتال وی۔ جناب خضر حیات صاحب، شعر سننا کہ ویریاں دے نال وی لڑنا پیا، جنگ کرنی پئی قبیلے نال وی۔ ویریاں دے نال وی لڑنا پیا، جنگ کرنی پئی قبیلے نال وی۔ اور لوڑ چانن دی بڑی اے شہر نوں، سوہنیا اکھاں دے دیوے بال وی۔ لوڑ چانن دی بڑی اے شہر نوں، سوہنیا اکھاں دے دیوے بال وی۔ اور بڑی جوان غزل جناب خضر حیات واسطے کہ تیرے ہوٹھاں نوں ہاسے دی ضرورت کس طرح پے گئی؟ تیرے ہوٹھاں نوں ہاسے دی ضرورت کس طرح پے گئی؟ سمندر نوں پیاسے دی ضرورت کس طرح پے گئی؟ تیرے ہوٹھاں نوں ہاسے دی ضرورت کس طرح پے گئی؟ سمندر نوں پیاسے دی ضرورت کس طرح پے گئی؟ اور تیرے نیناں نوں بل لندا اے اجے انسان مارن دا، بھلا تینوں گنڈاسے دی ضرورت کس طرح پے گئی؟ تیرے ہوٹھاں نوں آسے دی ضرورت کس طرح پے گئی؟ سمندر نوں پیاسے دی ضرورت کس طرح پے گئی؟ اور تیرے نیناں نوں بل لندا اے اجے انسان مارن دا، بھلا تینوں گنڈاسے دی ضرورت کس طرح پے گئی؟ اور میرے ورگے بھکاری سن تیرے اس شہر دے اندر، میرے حاتم نوں کاسے دی ضرورت کس طرح پے گئی؟ میرے ورگے بھکاری سن تیرے اس شہر دے اندر، میرے ورگے بھکاری سن تیرے اس شہر دے اندر، میرے حاتم نوں کاسے دی ضرورت کس طرح پے گئی؟ اور کھڈونے دے برابر وی دلاں نوں جاندا نہیں سیں، تیرے دل نوں دلاسے دی ضرورت کس طرح پے گئی؟ کھڈونے دے برابر وی دلاں نوں جاندا نہیں سیں، تیرے دل نوں دلاسے دی ضرورت کس طرح پے گئی؟ توں خوشیاں دا وپاری سیں، بھلا کی ہو گیا تینوں؟ میرے ورگے اداسے دی ضرورت کس طرح پے گئی؟ جناب ملک مہر علی صاحب واسطے خالص پنجابی دی اک غزل سرکار دے نذر پیش کرنا کہ سر چھتے نہ کنیں بندا والڑی۔ شعر سننا اے کہ سر چھتے نہ کنیں بندا والڑی، ہجر پٹولے کھیڈے سدھر بالڑی۔ سر چھتے نہ کنیں بندا والڑی، ہجر پٹولے کھیڈے سدھر بالڑی۔ در بوہا نہ باری پوہ دا پالڑا، جھگی بھگی بال گھڑی ہک جالڑی۔ در بوہا نہ باری پوہ دا پالڑا، جھگی بھگی بال گھڑی ہک جالڑی۔ اور جوگی روگی منگے بھکھیا پیار دی، پلکاں دے کشکول تے نین سوالڑی۔ جوگی روگی منگے بھکھیا پیار دی، جوگی روگی منگے بھکھیا پیار دی، پلکاں دے کشکول تے نین سوالڑی۔ جناب ملک مہر علی صاحب، تمے دے وچ پیتا گھوٹ پتاسڑا، تمے دے وچ پیتا گھوٹ پتاسڑا، عشقے ہتھوں پیتی زہر پیالڑی۔ تمے دے وچ پیتا گھوٹ پتاسڑا، عشقے ہتھوں پیتی زہر پیالڑی۔ اور دل بیلے وچ ونجھلی وجے پیار دی، ونگاں کھیڈن وینی نال دمالڑی۔ کہ دل بیلے وچ ونجھلی وجے پیار دی، ونگاں کھیڈن وینی نال دمالڑی۔ اور کندھاں کھاون سنجے سکھنے گھر دیاں، سپاں وانگر شوکے رات سیالڑی۔ کہ کندھاں کھاون سنجے سکھنے گھر دیاں، سپاں وانگر شوکے رات سیالڑی۔ اور سانوں کیتا وکھ نصیر ضرورتاں، نہ او میں نہ تیری اکھ متوالڑی۔ بڑی سر مہربانی۔ کہ یہ کس ڈر سے نکالا جا رہا ہے، یہ کس ڈر سے نکالا جا رہا ہے، مجھے گھر سے نکالا جا رہا ہے۔ انہیں دیوار سے لایا گیا ہے، مجھے در سے نکالا جا رہا ہے۔ انہیں دیوار سے لایا گیا ہے، مجھے در سے نکالا جا رہا ہے۔ اور جو منظر کو نمایاں کر رہا تھا، وہ منظر سے نکالا جا رہا ہے۔ اور چبھا تھا جو میرے پاؤں میں کانٹا، میرے سر سے نکالا جا رہا ہے۔ چبھا تھا جو میرے پاؤں میں کانٹا، میرے سر سے نکالا جا رہا ہے۔ اور سنا ہے پھر کسی دریا کا ملبہ سمندر سے نکالا جا رہا ہے۔ جی سر۔ بابا جی۔ اس کو جب یاد نہیں، وامق صاحب، اس کو جب یاد نہیں بیٹھ کے رو لیتے ہیں۔ اس کو جب یاد نہیں بیٹھ کے رو لیتے ہیں، آ شب ہجر کہیں بیٹھ کے رو لیتے ہیں۔ اس کو جب یاد نہیں بیٹھ کے رو لیتے ہیں، آ شب ہجر کہیں بیٹھ کے رو لیتے ہیں۔ اور ہجر کی لمبی مسافت سے ابھی لوٹے ہو، پاؤں شل ہیں تو یہیں بیٹھ کے رو لیتے ہیں۔ ہجر کی لمبی مسافت سے ابھی لوٹے ہو۔ اتنا بڑا شعر یار، میں بڑا ہاضمہ تہاڈا ویکھیا اے۔ سبحان اللہ، اس پر تالیاں ہونی چاہیے۔ ناطق صاحب، بڑی مہربانی، تہاڈا قرضہ ہٹا دیساں۔ کہ اس کو جب یاد نہیں بیٹھ کے رو لیتے ہیں، آ شب ہجر کہیں بیٹھ کے رو لیتے ہیں، اور ہجر کی لمبی مسافت سے ابھی لوٹے ہو، پاؤں شل ہیں تو یہیں بیٹھ کے رو لیتے ہیں۔ دیکھنا کہ ہاں، تھام کر مجھ سے کہا فاقہ زدہ ہاتھوں نے، تھام کر مجھ سے کہا فاقہ زدہ ہاتھوں نے، گھر میں بچے ہیں یہیں بیٹھ کے رو لیتے ہیں۔ تھام کر مجھ سے کہا فاقہ زدہ ہاتھوں نے، گھر میں بچے ہیں یہیں بیٹھ کے رو لیتے ہیں۔ اور پھر سے جی اٹھتا ہوں جب میری عزاداری کو، پھر سے جی اٹھتا ہوں جب میری عزاداری کو، آسماں اور زمیں بیٹھ کے رو لیتے ہیں۔ پھر سے جی اٹھتا ہوں جب میری عزاداری کو، آسماں اور زمیں بیٹھ کے رو لیتے ہیں۔ اور جھونپڑی اپنے لیے تخت سلیمانی ہے، درد ہیں تخت نشیں بیٹھ کے رو لیتے ہیں۔ اور ہر جگہ رونے کے آداب نصیر اپنے ہیں۔ ہر جگہ رونے کے، فلک شیر، ہر جگہ رونے کے آداب نصیر اپنے ہیں۔ گاؤں ہے شہر نہیں، بیٹھ کے رو لیتے ہیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اور اس واسطے عدو کو گوارا نہیں تھا میں، اس واسطے عدو کو گوارا نہیں تھا میں، مارا گیا تھا جنگ میں ہارا نہیں تھا میں۔ اس واسطے عدو کو گوارا نہیں تھا میں، مارا گیا تھا جنگ میں ہارا نہیں تھا میں۔ اور مجھ سے ہی مجھ کو وقت نے تفریق کر دیا، مجھ سے ہی مجھ کو وقت نے تفریق کر دیا، جو تیرے سامنے تھا وہ سارا نہیں تھا میں۔ مجھ سے ہی مجھ کو وقت نے تفریق کر دیا، مجھ سے ہی مجھ کو وقت نے تفریق کر دیا، جو تیرے سامنے تھا وہ سارا نہیں تھا میں۔ اور پہلو میں ہو جو دل تو ذرا پوچھ کر بتا، پہلو میں ہو جو دل تو ذرا پوچھ کر بتا، کل تک تمہاری آنکھ کا تارا نہیں تھا میں۔ پہلو میں ہو جو دل تو ذرا پوچھ کر بتا، کل تک تمہاری آنکھ کا تارا نہیں تھا میں۔ اور دل ہی میرا نصیر بغاوت پہ تل گیا، دل ہی میرا نصیر بغاوت پہ تل گیا، باہر کے دشمنوں سے تو ہارا نہیں تھا میں، باہر کے دشمنوں سے تو ہارا نہیں تھا میں۔ اور دیکھنا کہ اس طرح کی بھی کئی معجز نما امثال دے، اس طرح کی بھی کئی معجز نما امثال دے، چار دن کی زندگی میں ہجر کے 100 سال دے۔ اس طرح کی بھی کئی معجز نما امثال دے، چار دن کی زندگی میں ہجر کے 100 سال دے۔ اور شعر دیکھنا کہ آ میری آغوش میں بے ساختہ سر رکھ کے رو، آ میری آغوش میں بے ساختہ سر رکھ کے رو، آ میرے کشکول میں سارا سمندر ڈال دے۔ آ میری آغوش میں بے ساختہ سر رکھ کے رو، آ میرے کشکول میں سارا سمندر ڈال دے۔ اور شام کی دہلیز پر گرتے ہوئے خورشید کو، شام کی دہلیز پر گرتے ہوئے خورشید کو، تو کرشمہ ساز ہے تو کل سحر تک ٹال دے۔ شام کی دہلیز پر گرتے ہوئے خورشید کو، تو کرشمہ ساز ہے تو کل سحر تک ٹال دے۔ اور دیکھنا، اک بڑی پرانی غزل جناب خضر حیات کو دیکھا تو یاد آ گئی کہ تھوڑا سا توقف کریں گے، اگر کوئی ہوٹنگ وغیرہ نہیں ہوگی تو مجھے یاد آ جائے گا۔ زندگی میں نے ہزاروں خواہشوں میں بانٹ دی، زندگی میں نے ہزاروں خواہشوں میں بانٹ دی، جیسے ایک تصویر ٹوٹے آئینوں میں بانٹ دی۔ زندگی میں نے ہزاروں خواہشوں میں بانٹ دی، جیسے ایک تصویر ٹوٹے آئینوں میں بانٹ دی۔ اور رنج و غم، خوف و اذیت، رتجگے محرومیاں، رنج و غم، خوف و اذیت، رتجگے محرومیاں، دل کی بستی اب ہزاروں بستیوں میں بانٹ دی۔ رنج و غم، خوف و اذیت، رتجگے محرومیاں، دل کی بستی اب ہزاروں بستیوں میں بانٹ دی، اور مفلسی میں اور کیا دیتے بھلا احباب کو، درد کی دولت بچی تھی دوستوں میں بانٹ دی۔ مفلسی میں اور کیا دیتے بھلا احباب کو، درد کی دولت بچی تھی دوستوں میں بانٹ دی۔ اور میرے ہمسائے نے جو کتے کو پھینکی تھی نصیر، میں نے وہ روٹی اٹھا کر بچیوں میں بانٹ دی۔ میرے ہمسائے نے جو کتے کو پھینکی تھی نصیر، میں نے وہ روٹی اٹھا کر بچیوں میں بانٹ دی۔ اور ایک پنجابی کی دو تین بولیاں ہیں۔ نیواں ہو کے وگ دریا دیا پانیا، نیواں ہو کے وگ دریا دیا پانیا، تیرے کنڈھے جگ دریا دیا پانیا۔ اور کنیاں چنیاں لوڑھ کے تیرے واسیاں، سر تے بدھی پگ دریا دیا پانیا۔ اور کچے سوہنی نال نہیں کیتیاں چنگیاں، توں وی نکلیوں ٹھگ دریا دیا پانیا۔ کچے سوہنی نال نہیں کیتیاں چنگیاں، اور توں وی نکلیوں ٹھگ دریا دیا پانیا۔ اور میں وی اوہ سمندر تیکر جاونا اے، اونے تیکر تگ دریا دیا پانیا۔ میں وی اوہ سمندر تیکر جاونا اے، اونے تیکر تگ دریا دیا پانیا۔ اور میرے وانگوں توں وی ترلے لیندیوں، او تینوں جاندی لگ دریا دیا پانیا۔ میرے وانگوں توں وی ترلے لیندیوں، تینوں جاندی لگ دریا دیا پانیا۔ اور تیرے کنڈھے تسا مر گیا قافلہ، تینوں لگے اگ دریا دیا پانیا۔ تیرے کنڈھے تسا مر گیا قافلہ، تیرے کنڈھے تسا مر گیا قافلہ، تینوں لگے اگ دریا دیا پانیا۔ صرف دو تین بولیاں میرے بڑے معزز، دیکھو، تجمل کلیم صاحب اور محمد خان ناصر۔ ایسا نہیں ہے۔ خیال اس بات کا دل سے میرے اکثر نہیں جاتا۔ سر، اوہ وی سناساں، میں اڑکے آ گیا تہاڈے۔ خیال اس بات کا دل سے میرے اکثر نہیں جاتا۔ سیف صاحب، یار، میرا اتنا دل نہیں تھا، بس خضر حیات صاحب جو ہے، یہ ان کی۔ خیال اس بات کا دل سے میرے اکثر نہیں جاتا۔ میں گھر جانے کی جلدی میں عموماً گھر نہیں جاتا۔ خیال اس بات کا دل سے میرے اکثر نہیں جاتا۔ میں گھر جانے کی جلدی میں عموماً گھر نہیں جاتا۔ اور غلط فہمی میں مت رہنا، تعلق ٹوٹ جائے تو تعلق مار دیتا ہے، تعلق مر نہیں جاتا۔ غلط فہمی میں مت رہنا، غلط فہمی میں مت رہنا، تعلق ٹوٹ جائے تو تعلق مار دیتا ہے، تعلق مر نہیں جاتا۔ اور کسی کی بد دعا ہے یا میرے پاؤں نہیں میرے، کسی کی بد دعا ہے یا میرے پاؤں نہیں میرے، جہاں جانا ضروری ہے وہاں اکثر نہیں جاتا۔ کسی کی بد دعا ہے یا میرے پاؤں نہیں میرے، یا میرے پاؤں نہیں میرے، جہاں جانا ضروری ہو وہاں اکثر نہیں جاتا۔ وہ میرے ساتھ چلتا ہے کہ میں تنہا نہ ہو جاؤں، وہ میرے ساتھ چلتا ہے کہ میں تنہا نہ ہو جاؤں، مگر ایک فاصلہ رکھ کر جہاں پتھر نہیں جاتا۔ وہ میرے ساتھ چلتا ہے کہ میں تنہا نہ ہو جاؤں، وہ میرے ساتھ چلتا ہے کہ میں تنہا نہ ہو جاؤں، مگر ایک فاصلہ رکھ کر جہاں پتھر نہیں جاتا۔ اور کدے، ہاں، میری ایک یہ شعر دوبارہ مجھے دہرانا۔ ہاں۔ چلو یار، وہ نہیں آ رہا تو اسے چھوڑ دیں۔ میں صرف دو شعر محمد خان ناصر دے۔ اچھا۔ بنا ہنجواں دے اکھاں رونیاں نیں۔ جناب، بنا ہنجواں دے اکھاں رونیاں نیں، جدوں پیڑاں مکمل ہونیاں نیں۔ بنا ہنجواں دے اکھاں رونیاں نیں، جدوں پیڑاں مکمل ہونیاں نیں۔ کسے خوشیاں نوں اوجھا مار چھڈیا، جیویں کھڑدی کپاہ نوں چونیاں نیں۔ بنا ہنجواں دے اکھاں رونیاں نیں، بنا ہنجواں دے اکھاں رونیاں نیں، جدوں پیڑاں مکمل ہونیاں نیں۔ کسے خوشیاں نوں ہجا مار چھڈیا، جیویں کھڑدی کپاہ نوں چونیاں نیں۔ ہنے پلہ چھڈا کے ٹر پئے او، اوئے اجے گلاں تے بڑیاں ہونیاں نیں۔ ہنے پلہ چھڈا کے ٹر پئے او، اجے گلاں تے بڑیاں ہونیاں نیں۔ اور کرنل صاحب، اجے میں آپ نوں وی مارنا اے، اجے میں ہور لاشاں ڈھونیاں نیں۔ اجے میں آپ نوں وی مارنا اے، اجے میں ہور لاشاں ڈھونیاں نیں۔ اور شعر سننا کہ مینوں کہن لگا ہتھ چھڈوا کے، بولی، مینوں کہن لگا ہتھ چھڈوا کے، دعاواں وچ یاد رکھنا۔ تھوڑا جیہا ترنم وچ دو بول۔ یار ترنم، او منظور صاحب بیٹھے نیں۔ دو ترنم وچ۔ میرے لئی اجازت دیوے تے بھئی۔ مینوں کہن لگا، او مینوں کہن لگا ہتھ چھڈوا کے، او دعاواں وچ یاد رکھنا۔ مینوں کہن لگا، او مینوں کہن لگا ہتھ چھڈوا کے، دعاواں وچ یاد رکھنا۔ مینوں کہن لگا۔ اگلا شعر کہ کدے تیل وچ تلے نیں پکوڑے، او وچھوڑیاں دی گل کرنے۔ کدے تیل وچ، کدے تیل وچ تلے نیں پکوڑے، او وچھوڑیاں دی گل کرنے۔ شعر سننا کہ تینوں کوٹھے اتے چڑھ کے میں، مینوں نہیں ویہندا، ویہندا۔ تینوں کوٹھے اتے چڑھ کے میں ویہندا، جے چھت میرا بھار جھلدی۔ تینوں کوٹھے اتے چڑھ کے میں ویہندا، جے چھت میرا بھار جھلدی۔ تینوں کوٹھے اتے، او تینوں باجرے دی، او تینوں باجرے، طائر صاحب دی پسندیدہ بولی کہ تینوں باجرے دی راکھی میں بہاندا، اے سٹے بے ایمان بڑے نیں۔ تینوں باجرے دی، تینوں باجرے دی راکھی میں بہاندا، اے سٹے بے ایمان بڑے نیں۔ بڑی سر مہربانی، بڑی مہربانی۔ تے میں آپدا مال کونج لواں، تہاڈی بڑی مہربانی۔ اچھا، بڑی مہربانی۔ دوستو۔